اللہ گویا کہہ رہے نے محبوبہ سونیا ایویں پریشان نہ ہو دنیا تے بندہ پریشان ہوندا ہے تے دنیا دی سیر کردا ہے جے تانوں میرے دین دی وجہ نال پریشانیاں آئیاں نے تے سونیا آ جاؤ میں عرشاں دی سیر کرا دینا علی محمد سمسام سب کو رحمت اللہ جی اور بڑی محبت دا کیمرہ مار دے نے اور کہندے کی نے ہن ساری دنیا سو گئی ہے تو عرشاں دے آ جا چپ کر کے ستے رہن صدیق فاروق غوری تو دیدار کرا جا چپ کر کے براق تے چڑھ کے لیل شرا فلکان سجا جا چپ کر کے اقصا دے بچنے نشان کئی جو بنائے تیرے ویکھن لئی اڈیاں چک چک ویندے اکھیاں چک چک ویندے سارے نبی دو رکعتاں پڑھا جا چپ کر کے اور جدوں قرآن نازل ہوندا ہوئے گا جبریل لے کے آندے ہون گے جنت آوازاں گونجدیاں ہون گی. اب میں دعوت دینا چاہتا ہوں قاری عباس حفظہ اللہ تعالی بیداری دا ثبوت دو سجا چوکے اس وقت اللہ دی کبریائی بیان کرو کہ اللہ اکبر ذرا آجے صحیح طرح بیدار نہیں ہوئے ذرا پھر ذرا اگے جسمانی زور لگایا ہن ایمانی زور لگا کے کہنا ہے اللہ اکبر. الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. وقال النبي صلى الله عليه وسلم أنا خاتم النبيين لا نبي بعدي. ایمان و دامن لئی ایک نعت سنا دیواں ایمان و دامن لئی ایک نعت سنا دیواں میرے پیر محمد نے صلی اللہ علیہ وسلم میرے پیر محمد نے گل مک دی مکا دیواں ایمان و دامن لئی بدعتاں ول نہ جامی میرے پیر دا راہ چھڈ کے ایویں رلدا رل جاسیں تینوں نیک صلاح دیواں ایمان و دامن لئی ایک نعت سنا دیواں آقا دی محبت دی انج قائم مثال ہووے نعرہ لا کے میں آقا دا کائنات ہلا دیواں ایمان و دامن لئی میرے کول تے ایک جانے شالا جانا لکھ ہومن آقا دیاں قدماں تو ہر جان لٹا دیواں ایمان و دامن لئی. مختصر حمد و ثنا دے بعد
درود و سلام نبی رؤوف الرحیم شفیع المذنبین رحمت للعالمین جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی ببرکت اثر و اللہ و بالا واسطے معزز سامعین گرامی ختم نبوت دے حوالے دے نال چند قرآنی آیات تلاوت کرنیاں چاہنا تانوں احباب نواز کر رہے ہیں استاد محترم فضیلت الشیخ میرے مشفق میرے مربی میرے مہربان استاد حضرت مولانا فضیلت الشیخ ادریس سلفی حافظہ اللہ تعالی متعن اللہ بطول حیاتہ اللہ میرے شیخان دا سایہ صحت و عافیت دے نال تا دیر قائم و دائم رکھے آمین کہہ دے اچھا اسی سارے واسطے دعا کریے مولوی سارے علی دعا کرے تے اسی اچھی اچھی آمین کہنے ہیں تے جو ساڑی واری آئے سر سٹ کے ہولی جی کہنے ہیں ذرا محبت دے نال دعا کرو اللہ تعالیٰ میرے شیخان دا سایہ تا دیر صحت و عافیت دے نال قائم دائم رکھے ہر نبی تو بعد دوسرا نبی آیا نبی آن تو بعد ہر نبی تو بعد دوسرا نبی آیا اس وقت آیا جدو پہلی شریعت ختم ہو گئی اللہ تعالیٰ نے آپ نو ایسی شریعت عطا فرمائی جدہ ہر چیز قیامت تک محفوظ ہے آپ صلی اللہ علیہ وسلم دی سیرت دیکھئے آپ اٹھے کیسے بیٹھے کیسے آپ لیٹے کیسے آپ دا چلنا کیسا آپ دا کھانا کیسا آپ دا پینا کیسا آپ دی تلاوت کیسی آپ دی داڑھی جب بال سفید سن کیسے سن کتنے سن آپ دا جسم اتھر کیسا سی ہر چیز قیامت تک محفوظ ہے جو اس بات تے دلالت کر دیئے آپ تو بعد کوئی دوسرا نبی نہیں اور میں توجہ میرے میں بڑی جلدی بات مکمل کرنی ہے میں انجی سمجھو سبق سنانا ہے قرآن پاک دے کتنے سپارے نے جنہاں نو پتا ہو بولو 30 سپارے ہیں تو ساں 3 تک گنتی گننی ہے تے میں بات مکمل کر دینی پہلا سپارہ ہے اللہ پاک نے ختم نبوت دی دلیل بیان فرمائی سورۃ البقرہ ہے اور مومنہ دی نشانی بھی بیان فرمائی ہے اللہ پاک نے اپنی پاک کلام اندر اعلان فرمایا ہے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اللہ پاک نے ایمان والیاں دیاں نشانیاں بیان کی دیاں نے مومن کون نے جڑے اللہ نو بن ویکھیاں ایمان رکھ دینے نبی پاک نو دیکھیا نہیں تے محبت بڑی رکھ دینے عقیدت بڑی ہے جنت نو ویکھیا نہیں ایمان یقین رکھ دینے دعاواں مانگ دینے جہنم نو ویکھیا نہیں پناواں مانگ دینے یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ نمازاں بھی قائم کر دینے ومما رزقناہم ینفقون اللہ دے دیتے ہوئے مال وچوں خرچ بھی کر دینے اور اگلیاں مومناں دیاں نشانیاں کی نے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک اس چیز تے ایمان رکھ دینے جو نبی پاک دے نازل ہوئی ہے وما انزل من قبلک نبی پاک تو پہلا نازل ہونے والی ہر کتاب تے بھی ایمان رکھ دینے ہر نبی تے بھی ایمان رکھ دینے تقریباً 127 صحیفیاں تے بھی ایمان رکھ دینے اللہ سونیا وما انزل من قبلی کا پہلے دا ذکر کیتا بعد اندر کیے اللہ کے نے بعد وچ نبی تو بعد کوئی شریعت نہیں کوئی نبوت نہیں نبی پاک تو بعد کیے وبالآخرۃ هم یوقنون نبی پاک تو بعد قیامت یہ دوجا نبی نہیں جے آ سکدا اور دوسرا سپارہ آ گیا وے اللہ پاک نے فرمایا ہے جو قبلہ تبدیل ہو گیا ہے ومن حیث خرجت فولی وجهک شطر المسجد الحرام وحیث ما کنتم فولوا وجوہکم شطرہ اللہ یکون للناس علیکم حجہ الا الذین ظلموا منہم فلا تخشوہم واخشونی ولأتم نعمتی علیکم ولعلکم تہتدون اللہ پاک نے فرمایا قبلہ تبدیل ہویا ہے صاحب کا کتاباں دے اندر اللہ پاک نے آخری نبی دی نشانی بیان فرمائی سی آخری نبی ہوئے گا جدہ قبلہ بیت المقدس تو جناب علی بیت المقدس تو مسجد اقصی تو بیت اللہ ہو جائے گا
تے مکے اندر اللہ نے قبلہ تبدیل نہیں کیتا، مدینے اندر آ کے ہویا ہے۔ مدینے دے اردا گرد یہودی بھی نے، عیسائی بھی نے۔ اللہ پاک نے فرمایا والی اتم نعمتی علیکم ولعلکم تہتدون، تاکہ انہاں واسطے حجت قائم ہو جان، اکھاں دے نال ویکھ لین نشانیاں کس نبی دے پوریاں ہو گئیاں نے۔ والی اتم نعمتی علیکم ولعلکم تہتدون، انہاں واسطے حجت مکمل ہو گئی ہے تے میرے محبوب نبی دے نعمت مکمل ہو گئی ہے۔ اور تیسرا سپارہ اللہ نے عالم ارواح دا ذکر کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ اللہ نے عالم ارواح اندر وعدہ لے آئے، اللہ نے لفظ فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اوتے ہے کلیاں نبیاں دیاں روحاں سن، لیکن اللہ کہندے نے میثاق النبیین، میں نبیاں کو عہد لیا ہے۔ کی مطلب کی معنی؟ گویا اللہ کہنا چاہ رہے نے جنہیں نبی آنے سن جنہاں نو میں نبی بنانا سی عالم ارواح اندر ہی بنا دیتا وے، بعد اندر کوئی نبی نہیں بن سکتا، بعد اندر کوئی نبی نہیں آ سکتا۔ اور سارے نبیاں نو اعلان ہو گیا ہے جدوں میرا محبوب نبی آ جائے، بدر الدجا ہے، شمس الضحیٰ ہے، صدر الاولیٰ ہے، والی معاشر آ جائے، ہادی معاشر آ جائے، جدوں ساریاں دا سرتاج پیغمبر آ جائے، تساں پھر اپنی رسالت نبوت نہیں چلانی۔ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، نبی تے ایمان بھی لے آنا ہے، نبی دی مدد بھی کرنی ہے۔ گویا ہر نبی دیاں دو ڈیوٹیاں نے، ایک اپنی نبوت بھی پوری کرنی ہے تے میرے محبوب نبی دا انتظار بھی کرنا ہے کہ تے میری نبوت دے دوران آ جائے تے میں سب کچھ چھڈ کے اس نبی دا تابع ہو جاؤں۔ تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں سارے پھر پاسے ہو جانا، نبوت دلا کے لباس شہانہ محمد پیارے دے تابع ہو جانا۔ متا پھر ادوں کوئی اصرار کر لو، انہیں تو میرے نال اقرار کر لو، نہ جب تک مینوں وعدہ دو گے تب تک نہ میتھوں نبوت لو گے۔ انہوں آخ دینے مقام محمد کیویں بیان ہوئے شان محمد۔ اور چوتھے سپارے اندر اللہ پاک نے فرمایا ہے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ اللہ پاک نے فرمایا ہے من قبلِهِ الرُّسُلُ، نبی تو پہلا بھی رسول سی، نبی تو بعد کوئی رسول نہیں۔ آپ دی وفات دا ذکر کیتا ہے، یعنی آپ فوت بھی ہو جان، شریعت آپ دی رہے گی، رسالت آپ دی رہے گی، طریقہ آپ دا چلے گا، کتاب آپ دی چلے گی۔ پانچویں سپارے اندر اللہ پاک نے فرمایا ہے وَأَرْسَلْنَاكَ لِلنَّاسِ رَسُولًا، محبوبہ سونیا تنو قیامت تک آنے والے سارے انساناں واسطے رسول بنا کے بھیجے ہوئے۔ وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا، اس چیز سے اللہ کے گواہ کافی ہے۔ چھٹے سپارے اندر اللہ پاک نے فرمایا ہے الْيَوْمَ أَكْمَلْتُ لَكُمْ دِينَكُمْ وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ
اسلام دین۔ اللہ پاک نے فرمایا نبوت بھی مکمل، رسالت مکمل، محبوبہ سونیا تیرے دے دین بھی مکمل ہے، شریعت دے دروازے نو تالا لگا دیتا وے، ہن کوئی شریعت دوجی نہیں آ سکتی، ہن دین مکمل ہو چکیا وے، ایسا مکمل ہے کسے نو صحابیت دا درجہ بھی جنوں ملنا انہوں مل چکیا وے، آپ تو بعد کوئی صحابی نہیں بن سکتا، پامی کوئی کتنا بھی زور لگا لے تے کسے صحابی نو صحابیاں دے درجے چوں باہر بھی نہیں کر سکتا، جو مرضی کر لے شریعت تو بعد کوئی دوسری چیز نہیں آ سکتی، نماز چلے گی محمدی چلے گی، دین چلے گا محمدی چلے گا، شریعت چلے گی محمدی چلے گی، فقہ چلے گی محمدی چلے گی۔ اور اللہ پاک نے 7ویں سپارے اندر فرمایا ہے وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ فَحَاقَ بِالَّذِينَ سَخِرُوا مِنْهُمْ۔ اللہ پاک نے فرمایا محبوبہ جو سی تیر تو پہلوں سی، تیر تو پہلوں رسولاں نو بھی جھٹلایا گیا وے، تیر تو پہلوں نبیاں نو بھی جھٹلایا گیا وے، اللہ سونے نے بعد والے اندہ ذکر نہیں کیتا، اور حال چل دیاں 8واں سپارہ آ گیا وے، اللہ پاک نے فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ۔ اللہ پاک نے فرمایا محبوبہ سونیا انہاں نو اعلان کر کے کہہ دیو ہن جنت جان دا صراط مستقیم، انج کہہ لو جی میں نبوت تیرے دے محبوبہ ختم ہے، رسالت تیرے تے ختم ہے، شریعت تیرے تے ختم ہے، دین تیرے تے ختم ہے، ہن جنت جان دے رستے بھی تیرے تے ختم ہو گئے نے۔ آپ تو بعد آپ دی اطاعت تو بعد اتباع تو بعد کوئی رستہ جنت وال نہیں جا سکتا۔ اور آئیے ذرا غور کرتے جانا 9واں سپارہ آ گیا وے، اللہ پاک نے فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ اللہ پاک نے فرمایا محبوبہ اعلان کر کے کہہ دے انہوں ساری انساناں واسطے میں کلا رسول کافی ہاں، یا ایوہ الناس دے وچ سارے انسان شامل نے، گویا اللہ دے کاغذاں اندر او انسان ہے جڑا نبی پاک دی رسالت تے اقرار کرنے والا وے، اور اس شاید دا مفہوم انج بیان کرنا چاہنا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا انہوں خیر البشر پکاری دا وابا صفتاں بدر منیر دیاں۔ اچھی کو وہ سبحان میں نو پتہ لگے جاگ دے سن رہے اچھی کو وہ سبحان میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا انہوں خیر البشر پکاری دا وابا صفتاں بدر منیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا یہ گلاں سننیاں مدنی پیر دیاں، کوئی قومی کوئی ملکی پیارے نبی چھوٹے چھوٹے ہلکے وال سارے نبی مشرق تو لے کے مغرب تائیں حداں پہنچیاں یو دی جاگیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا یہ گلاں سننیاں مدنی پیر دیاں۔ تے 10واں سپارہ آ گیا اللہ پاک نے فرمایا والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلی ولو کری المشرکون۔ اللہ پاک نے فرمایا محبوبہ سونیا جڑا تانوں دین دے کے بھیجیا ہے اے ساریاں دیناں تے غالب آ جائے گا، ان ساریاں واسطے کوئی دین ہے، دین محمدی ہے، تے کوئی نواں نبی نہیں تے کوئی نواں دین نہیں جے۔ 11واں سپارہ آ گیا وے، اللہ پاک نے فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔
وعدے کیتے نے جڑے اللہ دے رستے وچ لڑدے نے جاناں دیندے نے جاناں لے بھی لیندے نے قطع ہو بھی جاندے نے کر بھی دیندے نے اللہ پاک نے فرمایا پکے وعدے کیتے نے جنت دواں گے علیہ حقن فی التورات والانجیل والقرآن اخیر تے قرآن دس کے اللہ نے کہہ دیتا ہے ہن شریعت ہی مکمل نہیں جڑے میں وعدے کرنے سن وعدے بھی مکمل ہو چکے تے 12واں سپارہ آ گیا وے اللہ پاک نے فرمایا وَقُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ محبوبہ سونیا جتنے رسول سن تیرے سامنے کسے بیان کر دیتے نے کوئی نواں نبی آ نہیں سکتا کسی نویں نبی دا قصہ ہو ہی نہیں سکتا تے 13واں سپارہ ہے اللہ پاک نے ایک قاعدہ تے کلیہ تے قانون بیان کیتا ہے اللہ پاک نے فرمایا وَمَا أَرْسَلْنَا مِنْ قَبْلِكَ إِلَّا رِجَالًا الیہم من اہل القرآن اللہ پاک نے فرمایا جننے نبی سارے مرداں وچوں کوئی بی بی نبی بی بی نبیہ رسولاں بی بی کسی بی بی دا نام تے ہو سکتا ہے پر بی بی رسول ہو سکتی رسولاں بی بی دے ہو سکتی ہے پر بی بی رسول ہو سکتی تے مرزا قادیانی کہندا ہے میں مریم میرنا ناؤذ باللہ اللہ نے مباشرت کی تھی میرے وچوں عیسیٰ پیدا ہویا عیسیٰ بھی میں ہاں تے جڑا کامل مرد نہ ہوئے وہ نبی ہو سکتا جڑا حکیم نور دین دیا نسخیاں دے کشتیاں دے چلے دے نبی ہو سکتا اللہ پاک نے قانون بیان کر دیتا ہے نبی اور نبیان دی دے شانی کتنی نرالی ہے 40 مردانہ زیادہ قوت ہوندی ہے تے چلدیاں سپارہ آ گیا وے 14واں اللہ پاک نے فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون محبوبہ سونیاں قرآن اساں نازل کیتا ہے تے قرآن نازل کر کے محافظ بھی اسیاں اللہ تورات بھی تساں نازل کیتی انجیل بھی تساں نازل کیتی زبور بھی تساں نازل کی تھی او دے محافظ کیوں نہیں گویا اللہ دسنا چاہ رہے نے انہاں تو بعد نبیان دا سلسلہ سی آپ تو بعد نبیان دا سلسلہ کوئی نہیں تے میں جویں آپ دی نبوت نو قیامت تک رکھی ہے قرآن نو بھی قیامت تک رکھ کے میں حفاظتاں کر لیاں نے تے 15واں سپارہ آ گیا تے پہلی آیا مبارکہ وے اے او آیا مبارکہ ہے جدے اندر نبی پاک دی شان بڑی عظمت بڑی بیان ہوئی ہے اور اسے معجزے تو بعد اسے معجزے دے اندر اللہ نے نماز دا تحفہ عطا کیتا وے اللہ پاک نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اللہ نبی پاک دے عامل و زندہ سال آیا سارے نبی پاک دے دنیا دے ساتھی تعاون کرنے والے حوصلہ دینے والے چچا بھی فوت ہو گئے اہلیہ محترمہ سیدہ خدیجہ اماں جان بھی وفات پا گئیاں آپ پریشان نے تے اللہ گویا کہہ رہے نے محبوبہ سونیا ایویں پریشان نہ ہو دنیا تے بندہ پریشان ہوندا ہے تے دنیا دی سیر کردا ہے جے تانوں میرے دین دی وجہ نال پریشانیاں آئیاں نے تے سونیا آ جاؤ میں عرشاں دی سیر کرا دینا علی محمد سمسام سب کو رحمت اللہ ہیں جی اور بڑی محبت دا کیمرہ مار دینے اور کہندے کی نے ہن ساری دنیا سو گئی ہے تو عرشاں دے آ جا چپ کر کے ستے رہن صدیق فاروق ہوری تو دیدار کرا جا چپ کر کے براق تے چڑھ کے لیل شرا فلکانو سجا جا چپ کر کے اقصا دے بچنے نشان کئی جو بنائے تیرے ویکھن لئی اڈیاں چک چک ویندے اکھیاں چک چک ویندے سارے نبی دو رکعتاں پڑھا جا چپ کر کے اور جدوں قرآن نازل ہوندا ہوئے گا جبریل لے کے آندے ہون گے جنت چ آوازاں گونجدیاں ہون گیاں سدرۃ المنتہا تو قربی نازل ہو رہی ہے جبریل لے کے جا رہے ہیں آپ دیاں صفات بیان ہو رہی ہیں شاناں بیان ہو رہی ہیں تے جنت بھی دے کہندی ہوئے گی سونے ربا میں بڑی سونی
میرے وچ نعمتاں بڑیاں میری زمین ہی بڑی زرخیز ہے کستوری دی اینٹاں سونے چاندی دیاں نے تے سونیا ربا میرے وچ بھی جدیاں آوازاں گونجدیاں نے جنوں کدی سراج منیر کہندے ہو کدی ماں زاغل بصر دیاں اکھیاں دا تذکرہ کردے جے کدی نشرہ دا سینہ دا ذکر کردے جے تے جنت بھی دے کہندی ہوئی محبوبہ اللہ سونیا کدی او دا دیدار ہی کرا دیو اج رات میرا اج اڑی کانے جنت دیاں نکلن چیکانے حورا ملک نورانی ترس دینی نوری مکھرا دکھا جا چپ کر کے نبی پاک معراج دے گئے نے ہر چیز نبی تو تھلے سات زمینہ نبی تو تھلے سات آسمان نبی تو تھلے سارے نبی میرے نبی تو نیچے نے سدرۃ المنتہا نبی تو نیچے بیت اللہ بیت المعمور نبی تو نیچے اللہ نے بلند کر کے دس دیتا ہے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر خدا سے تو کم ہے سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد اللہ نے دس دیتا ہے میرے محبوب نے برابر بھی کوئی نہیں تے میں خدا تو علاوہ محبوب تو اونچا بھی کوئی نہیں انہیں نہ اعلیٰ رسول اس تو بعد کوئی دوجا پھبدا ہی نہیں آ سکدا ہی نہیں تے 16ویں سپارے اندر اللہ پاک نے فرمایا ہے وَقَذَلِكَ نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ مَا قَدْ سَبَقَ محبوبہ جو سی تیر تو پہلوں سی بعد والے دا ذکر ہے ہی نہیں اور چل دیاں ستارواں سپارہ آ گیا ہے اللہ پاک نے فرمایا اے آیت جنوں ہوندی ہے نا رات دا ٹائم میں ایک ایک رفتے کتنیاں نیکیاں نے سارے جان دیو سب میرے نہ زیادہ جانن والے بیٹھے ہو تو اے آیت میرے نال پڑھنی اللہ پاک نے فرمایا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ پاک نے فرمایا محبوبہ اساں تینوں بھیجیا ہی نہیں جے بھیجیا تے رحمت ہی بنا کے بھیجیا الحمدللہ رب العالمین وما ارسلناک الا رحمت للعالمین میں رب العالمین تسی رحمت للعالمین میں رب العالمین تسی نبی للعالمین میں رب العالمین تسی رسول للعالمین میں رب العالمین تسی ہدی للعالمین جب تک میں رب دی ربوبیت ہے تب تک تیری سونیا نبوت ہے میری ربوبیت دی حد کوئی نہیں ان نبوت دی بھی حد کوئی نہیں جنوں میں پالنے والا ماں او دے واسطے تو رسول ہے 18واں سپارہ آ گیا ہے اللہ پاک نے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدی لیکون للعالمین رب العالمین رحمت للعالمین للعالمین نذیرا 19واں سپارہ آ گیا ہے اللہ پاک نے فرمایا ویوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا قیامت دا دن ہوئے گا نبی دا راہ چھڑن والے آپ دا طریقہ چھوڑنے والے پاہمیں وہ اہل حدیث نے پاہمیں وہ بریلوی نے دیوبندی نے شیعہ نے مسلم نے غیر مسلم نے ہندو نے عیسائی نے یہودی نے سارے جیڑا بھی آپ دا رستہ چھوڑے گا قیامت دے دن اپنے ہتھاں تے پریشانی دا عالم سب تو زیادہ یہ ہوندا ہے کہ بندہ اپنا ہی جسم نوچے اپنے ہتھاں تے دندیاں وڈ وڈ کہندے ہون گے کاش اسی سڑکے محمدی دے چل جاتے کاش اسی آپ دے جناب علی ترے رستے دے چل دے آپ دی سیرت مان دے آپ دی صورت مان دے آپ دی تباہ کر دے شاہ نبی پاک دی آنکھیں لگ دے تے آج نہیں لگے تے جہنم دا بالن بن چلے ہیں جویں نبی دے نبوت ختم جنت جان دے رستے بھی ختم ہو آخری رستہ ہے نبی پاک دی اتباع کر لو نہ کرو گے جڑے بھی ہو کل قیامت دے دن بڑے اوکھے دے پریشان ہو تے سپارہ کنوں آ گیا جاگ دے بیٹھے ہو ہاں جی 20 سپارے کنے ہو گئے 20 سپارہ آ گئے اللہ پاک نے فرمایا وَإِن تُكَذِّبُوا فَقَدْ كَذَّبَ أُمَمٌ مِّن قَبْلِكُمْ محبوبہ سونیا جے مکے والے تیرے نال مذاق کر دے تانوں جھٹلا رہے نے تاڑے تو پہلیاں امتاں نے بھی تانوں جھٹلایا ہے اللہ نے لفظ قبل استعمال کر کے دس دیتا ہے آپ نبی آخری نے تسی سارے امت آخری ہو آپ نے فرمایا میں آخری نبی تسی امت بولو تے صحیح
تے جڑا اس امت چوں نکھڑ جائے او کسے پاسے لگ سکدا، کسے پاسے دی بیڑی لگ سکدی، بیڑا بنے لگنا ہی نہیں۔ سانوں بھی تے چاہیے نا امتی ہون دے حق ادا کریے، امتی ہون دے حق ادا کریے، غلام ہون دے حق ادا کریے۔ اے نہیں غلامی رسول میں موت ہی قبول ہے، نماز قبول نہیں، سنت قبول نہیں، سارا کچھ قبول نہیں، موت ہی قبول ہے۔ تے جڑا مننے نا او دی موت کیویں قبول، کیویں مان لئیے نو موت قبول ہے؟ جب تک آپ دی امت دا ایک فرد بھی دنیا دے زندہ ہے قیامت نہیں آ سکتی۔ اے آپ دی ختم نبوت دی دلیل، آپ نبی آخری، اسی امت آخری۔ اور آئیے ذرا غور کر دے جنا 21واں سپارہ آ گیا ہے۔ اللہ پاک نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، آپ دی سیرت تاڑے واسطے نمونہ ہے۔ جویں نبوت ختم، رسالت ختم، شریعت ختم، آپ تے دین مکمل ہو چکے ہے، آپ دے جنت جان دے رستے ختم ہو چکے نے، ایویں ساریاں بلائیاں آپ دے ختم، ساریاں اچھائیاں آپ دے ختم، سیرت بھی آپ دے ختم ہے۔ ہن قیامت تک کوئی ایسا بندہ نہیں آ سکتا کہ جدی سیرت نمونہ بن سکے، جڑا بے عیب تے لاریب ہو سکے۔ آپ تے سیرت بھی مکمل ہو چکی ہے۔ تے سپارہ کیوں آ گیا؟ لاگے ہے نا، جلدی جلدی بات مکمل کریے۔ جے تانوں ایتھوں ہی لیٹ بھیجیا تے فجر پھر کنے پڑھنی؟ ایتھوں جلدی جاواں گے تے پڑھاں گے۔ کنواں سپارہ آ گیا؟ 22واں۔ تے اللہ پاک نے اعلان فرمایا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ محبوبہ سونیا تانوں خاتم النبیین بنایا ہے۔ خاتم دا معنی مہر بھی ہے، مہر سارا کچھ ہو جائے اخیر تے مور لگ دی، اخیر تے مور لگ دی، تے مور لگن تو بعد کوئی لفظ لکھیا بھی نہیں جا سکتا تے مٹایا بھی۔ تے اسی مور بھی منن دے قائل، اسی مننے ہیں۔ آدم تو سلسلہ نبوت دا شروع ہویا، محمد نامی مور لگ گئی ہے، ہن کوئی نبی نہیں آ سکتا۔ آپ نبی آخری، آپ مہر بھی آخری۔ اور آئیے ذرا محبت دے نال دل لگا کے سنتے جانا آپ کیسے نبی آخری نے۔ آپ نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی، لائے نفی جن سے۔ آپ نے فرمایا میرے بعد کوئی نبی نہیں۔ نبوت دا جیڑا معنی، جیڑا مفہوم، جیڑا مطلب، جیڑا معنی لے لو، سارے معنی ہی آپ تے مکمل۔ کوئی بھی نبوت دا معنی، آپ نبوت دے معنی بھی مکمل کر چکے۔ اور آئیے ذرا غور کرتے جناب میرا ایمان کیا ہوئے، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کا کوئی نہیں سکدا۔ پھران پیر جگ دے جویں برساتی نے ڈڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، روڑاں نو کلمہ پڑا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ ختم نبوت دا سالارے آیا، نبوت دے بوئے نو ہے مارے آیا۔ نواں نبی جگ دے ہن آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اللہ پاک نے تیئے اس بارے اندر فرمایا ہے بل جاء بالحق وصدق المرسلین۔ جڑا سارے نبیاں نو مننا چاہندا ہے، آپ دی ای نبوت دا اقرار کر لوے، آپ سارے نبیاں دے مصدقہ بھی نے، تصدیق کرنے والے بھی نے، آپ دی تصدیق سارے نبیاں نے وَإِذَا أَخَذَ اللَّهُ والے وعدے اندر کر دیتی ہے۔ انہوں جڑا چاہتا ہے میں سارے نبیاں دے ایمان رکھاں، محمد کریم دا کلمہ پڑھ لوے۔ اور 24ویں سپارے اندر اللہ پاک نے فرمایا ہے وَنَزَّلْنَا عَلَيْكَ الْكِتَابَ لِلنَّاسِ بِالْحَقِّ۔ رب تعالی برحق کے دے، برحق نے کتاب برحق نازل کی تھی ہے جو ساریاں انساناں واسطے وے، جویں قرآن ساریاں انساناں واسطے وے، انہیں آپ دی نبوت بھی سارے انساناں واسطے وے۔ تے 25ویں سپارے اندر اللہ پاک نے فرمایا ہے وَإِنَّهُ لَذِكْرٌ لَكَ وَلِقَوْمِكَ وَسَوْفَ تُسْأَلُونَ۔ اسے قرآن دے متعلق سوال ہوئے گا۔ کوئی نواں نبی نہیں، کوئی نمی شریعت نہیں، کوئی نمی کتاب نہیں، ہن اسے قرآن دے متعلق سوال ہوئے گا۔ اور 26ویں سپارے اندر
سورت دا نام بھی محمد ہے، آیت بھی نام ہے محمد والی صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد وهو الحق من ربهم۔ آپ دے نازل ہونے والی کتاب دے ایمان رکھنا ضروری ہے، کتاب بھی برحق کے اللہ سونیا ایمان رکھاں گے ملے گا کی؟ اللہ پاک نے فرمایا کفر عنہم سیئاتہم، تاڑیاں گناہاں نوں نیکیاں چ بدل دواں گا، واصلح بالہم، حالتاں تاڑیاں چنگیاں کر دواں گا، گناہاں دی بخشش دا آخری ذریعہ بھی محمد کریم۔ آپ نے فرمایا انا نبی التوبہ انا نبی الرحمہ، میں وہ نبی ہیں جدا کلمہ پڑھیں اللہ توبہ قبول کر لیتا۔ آپ معافی دا آخری ذریعہ بھی نے۔ تے 27ویں سپارے اندر اللہ پاک نے فرمایا ہے اقتربت الساعۃ وانشق القمر، چاند دے ٹوٹن دا اللہ نے بیان فرمایا، چاند دے ٹوٹ سکدا ہے، کوئی نواں نبی آ سکدا؟ بولو بولو 29 سپارے ہی 2 رہ گئے دن، کوئی نواں نبی آ سکدا؟ قیامت تے آ سکدی نواں نبی آ سکدا؟ تے عیسیٰ علیہ السلام نے نہیں آنا؟ بولو آنا؟ قیامت تو پہلا نہیں آنا؟ نہیں فیصلہ کر لینے آنا یا نہیں آنا ہے؟ تے قیامت دیاں نشانیاں تے پوریاں حضرت عیسیٰ تے آیا ہی ہونیاں ہیں نا، قیامت کو بلان گے جہاد کرن گے نا، آن گے تے قیامت تک تے نبی کوئی آ ہی نہیں سکتا۔ عیسیٰ علیہ السلام آن گے نا تے قیامت تک تے آ ہی سکتا۔ تے نبوت کوئی ایسا عہدہ بھی نہیں کہ اللہ دے کے واپس لے لے۔ اللہ نے دھمکی ضرور لائی فمن تولی بعد ذلک فاولئک هم الفاسقون، لیکن اللہ نے کسی نبی کو نبوت کھوئی بھی نہیں، لئی بھی نہیں، کسی نے نبوت دے کے انہوں خیر نبی بنایا بھی نہیں۔ عیسیٰ علیہ السلام قیامت تو قبل آ بھی جان، آن گے، یقین ہے، ایمان ہے۔ انج سمجھ لو انڈیا دا گورنر پاکستان چ آ جائے، ہے تے گورنر نا، بولو تے صحیح، انہوں سمجھ آ رہی ہو بولے، انڈیا دا گورنر پاکستان چ آ جائے، ہے تے گورنر پر او دا حکم چلدا، بولو تے صحیح۔ عیسیٰ علیہ السلام بعد نبی بھی آ جان، شریعت چلے گی، نبوت چلے گی، بلکہ آپ دی شریعت کو فروغ دیں گے۔ اور اللہ حضرت عیسیٰ اپنی قوم نو خطاب کرنے نے 28واں سپارہ ہے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ احمد۔ عیسیٰ علیہ السلام کہہ رہے ہیں میرے بعد انج کہہ لو اللہ نے ہر نبی نو نبوت دے کے بھیجیا کہ میرے نبی دا انتظار کرو، تے انتظار کرنے والے آخری عیسیٰ نے اللہ نے پھر انج بھیجیا کہ اللہ نے بغیر باپ تو پیدا کر کے مسیح دا مانی سیاحت کرنے والا، ذرا دیکھو پروٹوکول پورے نے، میرے نبی دا جناب علی آنے واسطے حالات سازگار ہوئے کہ نہیں؟ تے جدو عیسیٰ علیہ السلام نے بشارتاں دے دیاں میرا نبی میرے تو بعد مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد، اللہ نے پھر زندہ عیسیٰ ہی اوپر اٹھا لیا تاکہ میں جڑا وائز آخذ اللہ والا وعدہ ہے میں انہاں دے سامنے پورا کروا چھڑا۔ تے سپارہ کنواں آ گیا؟ کنواں 29واں، ایک سپارہ اس تو بعد باقی ہے تے جڑا جڑا جاگدا نا ذرا سجاد چک کے کہے اللہ اکبر۔ قبولیت دے وقت اللہ تانوں مکے مدینے دا ہر سال رائی بنایا، اللہ تاڑیاں اولاداں نو بھی مکہ مدینہ دکھایا۔ اپنی بری آمین تے اونچی کہو اللہ ایسی زندگی دے دے کہ جدے آخر تک زیادہ تو زیادہ نیکیاں کر سکیں، تے آخرت اللہ انج دی بہتر کر دے کہ بغیر حساب جنت مل جائے۔ کنواں سپارہ آ گیا؟ 29واں۔ تے اللہ پاک نے اعلان فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون۔ اللہ کہندے نے محبوبہ سونیا تیریاں قیمتاں کوئی ادا نہیں کر سکدا، تیرے اجر دا کوئی حساب نہیں کر سکدا۔ کی مطلب؟ محبوبہ سونیا قیامت تک رسالت تیری، نبوت تیری
ਲੋਕੀ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦੇ ਰਹਿਣਗੇ, नेकियां करते रहणगे, जिवें नेकियां करनगे पूरा अजर तुहानूं भी मिलता जाएगा। क़यामत तक तुहाडा नेकियां वाला बैंक चलता रहेगा, कोई हिसाब ही नहीं कर सकता। 30वें सिपारे दे अंदर अल्लाह किते कह रहे ने इदा शम्सु कुव्विरत व इदा नुजूमुन कदरत, किते अल्लाह कह रहे ने इदा समाउन फतरत इदा समाउन शक्कत इदा सुलसिलतिल अर्दु जिलजालहा अल कारिअतु मल कारिअ। अल्लाह कह रहे ने जिहड़ा सूरज लपेट दिता जाएगा, सितारे बेनूर गदले हो जाएंगे, कदूरत अदा इनका दरत गदले हो जाएंगे, बेनूर मैले कसमैले हो जाएंगे। अल्लाह कहते ने जमीन फाड़ देंगा, जलजले आ जाएंगे। की मतलब? असी ये स्टेज लगा आखिरी बयान होने तो बाद ए लाइटां बुझ जाणगियां, हो जाणगियां, सभा चुक दित्तियां जाणगियां, माइक स्पीकर खत्म। गोया जदों आप दी उम्मत दा कोई फर्द नहीं ना रहेगा दुनिया ते, कोई फर्द आप दी उम्मत दा नहीं रहेगा। अल्लाह जिबरील नूं कहणगे जिबरील चला जरा निज़ामे दुनिया समेटिए, जमीन दी दरी जरा झाड़ के उठा, इहदियां लाइटां बलदियां बंद चा कर, इहड़ा इहनां वास्ते पानी सी इहनूं अग बना। अल्लाह दो केमिकल अलहदा करेगा, अग बल जाएगी। की मतलब? अल्लाह कहने ने जिस जमीन ते सोनिया तेरा कोई उम्मती ना होवे, मैं जमीन बाकी रहन ही नहीं देती। ते अल्लाह सुने ऐलान करते जा रहे ने इन्ना आतैना गल कौसर सल्ली लिरब्बिका वनहर इन्ना शानिअका हुवल अबतर। महबूबा सुनिया औलादे कसीर भी तुहाडी है, उम्मते कसीर भी तुहाडी है, कसीर वक्त तक नबूवत भी तुहाडी है, ते जन्नत विच जान वाली कसीर तादाद भी तुहाडी है, ते महबूबा सोनिया ओदे कौसर भी तुहाडा है। हुण किसे नूं मैं कोई शै अता करनी नहीं, जो हो तुसी हो, आप दे बाद कोई नबी नहीं। और खत्मे नबूवत दी हिफाजत किवें करनी है? जिवें पहले शहीद हजरत हबीब बिन सैद ने की दी है। असां ते खामोश हो के बैठ गए। कोई दौरे हुकूमत ऐसा दसो कि जिदे अंदर कादियानिया ने खत्मे नबूवत दे बिल ते हमला नहीं किया। कोई हुकूमत जे इमरान खान दा दौर है ते मियां आतिफ नूं गवर्नर बनाना चाह रहा पाकिस्तान दा, जे हुण है ते आर्टिकल च तरमीम है, लफ्जी तब्दीली है। जे इस तो कबल है कदी कोई असी खामोश बैठे हैं। अहमियत देखो, हजरत हबीब बिन जैद गए ने मुसलमा दे दरबार विच, उन्हें सजावां दित्तियां कि मैनू भी नबी मानो ना, क्या एक कान मेरी गल सुनते नहीं, अखां वेंदियां नहीं, मैं बोलता नहीं, गूंगा ते बहरा हो गया। ते हजरत हबीब बिन जैद दे जिस्म दे आज़ा कटदा जा रहा, आज़ा कटे जा रहे ने, अद्धा जिस्म करीब पिया ते फिर भी मरदे मुजाहद खत्मे नबूवत दा नारा पिया। अल्लाह सानू खत्मे नबूवत दी हिफाजत करन दी तौफीक अता फरमाए। अल्लाह सानू अपनी औलादां तक अकीदा खत्मे नबूवत पहुंचान दी तौफीक अता फरमाए। एक बार जरूरी है, लख बार जरूरी है, खत्मे नबूवत दा प्रचार जरूरी है। जेड़ा जेड़ा मनदा जरूरी है उच्ची कहे सुभान अल्लाह, हाथ खड़े करके कहो सुभान अल्लाह। एक बार जरूरी है, लख बार जरूरी है, खत्म नबूवत दा प्रचार जरूरी है। अक्सा विच नबियां दी महफिल नूं सजावन लई रब आखिया नबियां दा सरदार जरूरी है। एक बार जरूरी है, लख बार जरूरी है, खत्म नबूवत प्रचार जरूरी है। कर देवे अगर कोई दावाज नबूवत दा, सिद्दीक जे आयो दो, सिद्दीक जे आयो दो, किरदार
ضروری ہے، ایک بار ضروری ہے، لکھ بار ضروری ہے، دے تن دیاں لیرامی صدیق نے آکھے اسی آقا تو فدا کرنا، آقا تو فدا کرنا در بار ضروری ہے، ایک بار ضروری ہے، لکھ بار ضروری ہے، ختم نبوت دا پرچار ضروری ہے، آقا دے غلاماں لئی ساڈی جان بھی حاضر ہے، غلامان محمد لئی اس شاق محمد لئی ساڈی جان بھی حاضر ہے، پر گستاخ نبی دے لئی تلوار ضروری ہے، ایک بار ضروری ہے، لکھ بار ضروری ہے۔ اخیر تے دعائیا جملہ ہے تے سارے آمین کہنا ہے۔ عباس دی قسمت وچ جو لکھ نہیں لکھ مولا، میرے شیخ دی قسمت وچ جو لکھ نہیں لکھ مولا، انہاں سب دی قسمت وچ جو لکھ نہیں لکھ مولا، ساڈی سب دی قسمت وچ جو لکھ نہیں لکھ مولا، پر کملی والے دا، پر کملی والے دا دیدار ضروری ہے، ایک بار ضروری ہے، لکھ بار ضروری ہے۔ ایک اور دعایا جملہ، دنیا دیاں سفراں دی کوئی لوڑ نہیں سانو، پر سفر مدینے دا، پر سفر مدینے دا ہر سال ضروری ہے۔ آخر دعوا یعنی الحمدللہ رب العالمین۔ میں اپنے استاد گرامی فضیلت الشیخ استاد جی ادریس سلفی صاحب حافظہ اللہ انہاں کے ادبن گزارش کرنا، استاد محترم دعائے خیر فرمان۔